اخبارات، رسائل تے جرائد مثبت صحافت دا سب توں وڈا حوالہ نیں۔ عوام الناس نوں حالات حاضرہ توں آگاہ رکھنا تے اوہناں دے سیاسی شعور دی آبیاری لئی اخباراں دا کردار نہایت اہمیت دا حامل اے۔ بدقسمتی دی گل ایہہ وے کہ اخباری صنعت کئی دہائیاں توں مشکلات دا شکار اے۔ خاص طور تے ایہدے معاشی مفادات اک خاص طبقے نے غصب کیتے ہوئے نیں۔ تے APNS وچ صرف 200 دے لگ بھگ اخبارات ممبر نیں، جد کہ چھپن والے اخبارات دی تعداد ہزاراں وچ۔ اور میرا خیال ہے، میری ذاتی رائے دے مطابق 3000 دے لگ بھگ ایسے اخبارات موجود نیں جیہڑے سینٹرل میڈیا لسٹ تے نیں اور بھاری تعداد وچ چھپدے نیں، جدوں کہ ڈکلیریشن ہولڈر دی تعداد ہزاراں وچ۔ اچھا، اس حصے چ کوئی ایسی تنظیم موجود نہیں جیہڑی نان APNS اخبارات تے جرائد دے مفادات دا تحفظ کر سکے۔ لہذا اس لئی اس گل دی فوری ضرورت سی کہ ایسی تنظیم دا قیام عمل وچ لیاندا جائے جیہڑی تمام اخبارات دی نمائندہ تنظیم ہووے، کیونکہ اسی APNS نوں اخبارات دی نمائندہ تنظیم نہیں مندے۔ اور APNS دے جیہڑے اکابرین یا اتے جیہڑا چھایا ہویا مافیا ہے، اوہ اپنے مفادات دی حد تک کم کردے نیں۔ اوہناں دا ساری توجہ اپنے کاروبار تے اپنے اخبارات ول۔ اور بدقسمتی دی انتہا ایہہ وے کہ اوہ باقی اخبارات نوں کیڑے مکوڑے سمجھدے نیں۔ اسی اس پلیٹ فارم تے، NPA دے پلیٹ فارم تے ایہہ کرن جا رہے ہاں کہ تمام اخبارات نوں اوہناں دا حق دوان واسطے اسی اک ایسی جنگ شروع کرنا چاہندے ہاں جیہدے وچ اسی چھوٹے اخبارات نہیں، تمام اخبارات دے مفادات دا تحفظ کر سکیے۔ ایہناں نے تے ہن ٹی وی چینل وی کھول لئے ہن، اخباراں وی کھول لئیاں ہن اور ایہناں چ تسی بہت سارے لوک ویکھو گے جنہاں دے ناجائز کاروبار ہن۔ ایہہ ایکچولی اپنے کاروباراں دے، اپنے سرمائے دے تحفظ واسطے بنے نیں۔ ایہہ جرنلسٹ ہے نہیں۔ یا اخبار وی کڈھ لیا، ٹی وی وی چلا لیا، کسے نے ہور وی کوئی ڈرامہ لا، تاکہ اسی جیہڑا نا جی ٹیکس دین توں وی بچ جائیے، سانوں ہور وی کوئی جیہڑا گرفت نہ، کوئی ادارہ، کوئی قانون سانوں گرفت چ نہ لے آوے۔ ایہہ تے موسٹلی تے اوہ لوک نیں۔ APNS اور اس توں بعد CPN-E، اور APNS، CPN-E دے چند لوک جنہاں دے میں، یعنی میں سمجھدا اوہناں دے ناں لینے چاہیدے نیں، لوکاں نوں پتہ لگنا چاہیدا وا، پبلک نوں پتہ لگنا چاہیدا، اخبارات نوں پتہ لگنا چاہیدا۔ ایکسپریس ہو گیا اور خبرے ہو گیا۔ اج کل ایہناں دوناں لوکاں نے گورنمنٹ دے نال مل کے اک اس طرح دا کنسورشیم بنا رہے نیں کہ ایہہ جیہڑے ایہناں دے چار یا پنج لوک نیں، اوہناں توں علاوہ کسے نوں میڈیا ہی نہیں مل رہیا۔ اور اگر کسے اخبار نوں ملیا وا تے اوہدی پیمنٹ نہیں ہو رہی۔ پچھلے، یعنی میرے اپنے اخبار دی کوئی 2-2 سال the payments جیہڑی ہے ڈیو ہے، اور اسی جانے آں، اسی DGPR دے نال لڑدے آں، اسی PID دے وچ جا کے لوکاں نال، جیہڑے اوہناں دے آفیسرز نیں، متعلقہ لوک نیں، اوہناں نوں جا کے جدوں اسی کہنے آں کہ یار ساڈی پیمنٹس نیں، ایجنسیاں نے اشتہار دینے نیں، پہلے تے اسی اشتہار بڑی تگ و دو اور بڑی محنت توں بعد اشتہار لینے آں۔ جدوں اشتہار لے لینے آں، اس توں بعد فیر سانوں پیمنٹ نہیں مل رہی۔ اور پچھلے کوئی 2-2 سال دی ساڈی پیمنٹ ہے، یعنی میرے اخبار دی کوئی پیمنٹ جیہڑی ہے، کوئی 40 توں 50 لکھ ڈیوز نیں جیہڑے میں لوکاں کولوں لینے نیں، ایجنسیاں کولوں، اور ایہہ گورنمنٹ اوہناں دے پیسے دے چکی ہے۔ ہو ایہہ رہیا وا کہ APNS جیہڑی ہے، اوہ اپنی مرضی دے نال، APNS اپنی مرضی دے نال کچھ بعض ایجنسیاں نوں لے کے آندی ہے، اوہناں نوں سسپینڈ وی کردے نیں اور اوہناں نوں وی بحال کر دیندے نیں۔ ساڈے کول کوئی ایسا پلیٹ فارم نہیں سی باقی اخبارات نوں جیہڑے APNS نوں نہیں اچھا سمجھدے، جیہڑے سمجھدے سی اخبارات جیہڑے APNS دی ممبرشپ تک جنہاں نے اپلائی نہیں کیتی کہ یار ایہہ چور نیں، چند لوک نیں۔ APNS یا اجیہیاں بوگس تنظیماں جنہاں دے ممبراں دی تعداد نہایت محدود اے، اوہ ہزاراں اخباراں دا معاشی استحصال کر رہیاں نیں۔ اس توں ودھ المیہ کی ہووے گا کہ بعض بیوروکریٹ تے کجھ سیاستدان وی اس مافیا دا باقاعدہ حصہ نیں۔ اسی ایڈورٹائزنگ ایجنسیاں کول اگر پیسے لینے ہوندے نیں، ساڈے کول کوئی پلیٹ فارم موجود نہیں جتھے اسی جا کے ایہہ التجا کر سکیے کہ ایڈورٹائزنگ ایجنسی مالکان ساڈے پیسے دبائی بیٹھے نیں۔ اور ایہہ گل سن کے تسی حیران ہووو گے کہ اس ویلے ہزاراں دی تعداد وچ ایسے اخبارات موجود نیں جیہڑے APNS دے ممبر نہیں اور اوہناں دے کروڑاں روپے دے واجبات ایڈورٹائزنگ ایجنسی والے واجب الادا نیں، لیکن کوئی سر پیر نہیں۔ اسی جدوں اس گل دا تقاضا کرنے آں کہ ساڈی ادائیگی کروائی جائے، تے ایہہ جواب آندا ہے کہ تسی APNS دے ممبر نہیں۔ اگر تسی APNS دے ممبر ہوندے تے تہاڈے کول اختیار سی کہ تہانوں پیسے نہ دین دے عوضانے چ اس ایڈورٹائزنگ ایجنسی نوں معطل کر دتا جاندا۔ اسی تے اس گل تے حیران ہاں کہ چند سو دے مفادات دے تحفظ دی خاطر تے تنظیماں موجود نیں تے ہزاراں اخبارات دے تحفظ واسطے کوئی تنظیم موجود نہیں۔ سو اسی یا میرے دوستاں ایہہ فیصلہ کیتا ہے کہ اسیں اک ایسی تنظیم نوں لے کے آویے جیہڑی کہ تمام اخبارات دی نمائندہ تنظیم ہووے۔ حالات تے اس طرح بدل رہے نیں کہ روز اک نویں چیز دی ضرورت ہے، چاہے ملکی سطح تے ہووے یا صوبائی سطح تے ہووے، حتیٰ کہ ذاتی سطح تے وی تہانوں نویں ماڈرن اپروچ اور نویاں چیزاں، نویں ریزالوز، نویں ریزولوشنز چاہیدے نیں۔ اتنے ایشوز نیں۔ اور سی پی این ای، اے پی این ایس دا تسی ناں لیا، ایہہ اک ایلیٹ جیہی جماعتاں نیں دو چند، گروہ کہہ لو ایہناں نوں۔ ایہہ گروہ اوہ نیں جیہڑے نہ کسے نوں وڑن دیندے نیں تے نہ شاید نکلن دیندے نیں کسے نوں۔ اپنے ذاتی اور اک دوسرے دے مفاد دا تحفظ کردے نیں۔ جرنلزم دا تحفظ نہیں ہے، ذاتی مفادات دا۔ اور کاروباری لوک نیں، اپنی اوہناں نے ماشاءاللہ جگاڑاں چنگیاں لائیاں نیں تے اوہناں چ کوئی اور چوکس نیں نا، اک دوجے دے نال انج کھلوتے نیں۔ لیکن جیہڑے ہزاراں پئے نیں، جیہڑا ہن تسی ماشاءاللہ Newspapers and Periodical Association of Pakistan بنائی ہے بٹ صاحب دی قیادت وچ، مدثر اقبال بٹ صاحب دی۔ اگے وی دلیر آدمی نیں اور اوہ دوستاں واسطے، حقوق واسطے، شاعراں، ادیباں، اوہ پہلے لڑن مرن نوں تیار ہوندے نیں۔ اوہ ایہہ وی نہیں سوچدے کہ مینوں نقصان ہوئے گا پہلا، اوہ جمپ لا دیندے نیں۔ ایہہ اتنا وڈا اوہناں نے سٹیپ لیا ہے کہ ملک دے وچ ہزاراں پیریوڈیکلز نیں، ہزاراں مجلے نیں، ہزاراں، جنہاں نوں حکومتاں نے ڈکلیریشنز دتے ہوئے نیں، اوہناں نوں باقاعدہ تسلیم کیتا ہے، اوہناں دا سارا نو ہاؤ لے کے اوہناں نوں منظور کیتا ہے۔ جدوں منظور کر لیا تے فیر ایہہ تقسیم، امتیازی سلوک کیوں؟ کہ اے پی این ای سارے اشتہار ہے، دو تن تنظیماں جیہڑیاں نیں پتہ نہیں ذاتی اوہ گروہاں دی بنیاد تے جیہڑیاں فرقہ واریت ہے اخباراں دی جیہڑی ہے، ایہہ چند لوکاں نوں تے تسی سارا کجھ دے دیو، اور جیہڑے اتنے لوک نیں، جیہڑے اصل جرنلسٹ نیں، جیہڑی صحافت دی خدمت کر رہے نیں، جیہڑے سکھ کے آندے نیں، جیہڑے کاروباری نہیں، صرف صحافی نیں، اوہناں نوں تسی پچھدے نہیں۔ اوہ اے پی این ایس دے اگر 225 ممبرز نیں تے 225 ممبرز دے وچ 10 لوک خوشحال نیں، باقی اوہناں لوکاں دا وی استحصال ہو رہیا۔ اسیں اوہناں ساریاں نوں دعوت دیندے آں کہ اوہ این پی اے دے پلیٹ فارم تے آن، اوہناں دے حقوق دی جنگ لڑی جاوے، نہ کہ ایہہ ہووے کہ جیہڑے نیب زدہ لوک نیں، جس طرح لکھانی ہے، ایکسپریس the مالک ہے، کہ ایہہ لوک جنہاں نے قوم دے پیسے لٹے ہوئے نیں بے نامی کمپنیاں دے ناں تے، اج اوہ اجارہ داری، اوہناں نے اپنے بزنس نوں پروٹیکشن دین واسطے اخبار کڈھیا، ٹی وی کڈھیا، اور اس توں بعد اج اوہ کی کر رہے نیں؟ اوہناں دا اک بہترین بزنس we بن گیا کہ اوہناں نے اپنے کاروبار دے تحفظ لئی جیہڑا اک گارڈ دی صورت دے وچ اخبار یا ٹی وی چینل سی، اج اوہناں نوں ارن وی کر کے دے رہیا۔ اور اوہ سارا میڈیا، میں سمجھدا واں کہ اوہ ساڈا میڈیا، جیہڑا ساڈا حق ہیگا وا، اوہ لوک کھا رہے نیں۔ این پی اے بہترین پلیٹ فارم ہوئے گا۔ تمام اخبارات، چاہے اوہ وڈے نیں، چاہے اوہ چھوٹے اخبارات نیں، چاہے اوہ ریجنل نیں، چاہے جرائد نیں، چاہے رسائل نیں، جنہاں دے حقوق دی بلا تفریق جنگ لڑے گا۔ ایہدے وچ کوئی ایسا نہیں ہوئے گا کہ لو جی ایہہ کونسل ممبر ہے، ایہہ ایسوسی ایٹ ممبر ہے۔ جیہڑا وی اخبار دے ڈکلیریشن دا مالک ہے، جیہڑا اخبار اشتہارات لے سکدا وا، جیہڑا اخبار پبلش ہو رہیا وا، اوہ ساڈا ممبر ہے، اسیں سمجھدے ہاں۔ اور ساڈے ممبرز، یعنی اسیں ایہہ 100 تے تقریباً دو لوک سی جیہڑے فاؤنڈرز ممبرز سی۔ یعنی تسی اس توں اندازہ کر لو۔ اور اے پی این ایس دے وچ اگر اوہناں دے اخبارات، یعنی تسی ایہہ کہہ لو کہ اگر جھنگ دے 10 لوک نیں یا 12 ممبرز نیں، جھنگ دیاں ممبرز نیں، اگر اوہناں دے شخصیات دے حوالے نال دیکھیا جاوے تے اوہ 60 لوک وی نہیں ہیگے۔ این پی اے نے اوہناں اخباراں نوں بولن دا حق دتا ہے جیہڑے مسلسل مسائل تے استحصال دا شکار سن۔ این پی اے اپنے مقاصد وچ کامیاب ہو گئی تے اخباری صنعت وچ وڈا انقلاب آئے گا، جیہڑا آزادیِ صحافت دے خواب دی حقیقی تعبیر بنے گا۔